Saima Vlogs 05. ابا، میں سکول چلی آں، سکول the time ہو گیا۔ پتر، سکولے جاندی پئی اے تے یار دھیان نال، حالات خراب ہن۔ ابا، تسی پریشان نہ ہو، میں دھیان نال ہی جاواں گی۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا، گھر دا خیال کرنا۔ اچھا۔ اللہ دے حوالے۔ آ گئی شیما؟ ہاں، آ گئی ہاں۔ او میں 1 گھنٹے توں چھپ چھپ کے جھاڑیاں چ انتظار کر رہیا سی تیرا۔ انتظار کر رہیا سی تے میں کی کراں؟ میں تے سکول جا رہی ہاں۔ میں اگے لیٹ ہو گئی سکولوں۔ اوئے اگے میں تیرے سکول دے بوہے اگے آندا سی، توں ادھروں ہی منع کر دتا کہ میری ٹیچراں گلاں کردیاں نیں۔ او میں کی کراں، کدھر جاواں؟ میں تینوں ویکھاں نہیں تے میں رک نہیں سکدا، رہ نہیں سکدا، میرا گزارا نہیں ہوندا۔ توں تے ویہلا گھروں تے میں ویہلی نہیں ہاں، ٹھیک ہے نا؟ میرا ابا اگے بڑا پریشان ہوندا کہ دھیان نال جایا کر، ٹھیک ہے نا؟ میرا ابا اگے ہی میرے توں بڑا پریشان ہوندا، ٹھیک ہے نا؟ کہندا دھیان نال آیا کر، دھیان نال جایا کر، کوئی رستے چ ملے نا، اوہناں نال گل نہیں کرنی۔ نہیں تے توں میرے نال محبت نہیں کردی، مینوں پیار نہیں کردی؟ محبت کرنی، ایہہ کیہڑی محبت؟ رستے دے وچ جدوں دل کرے توں گھیر کے کھلو جانا مینوں۔ دیکھ، میں تیرے بغیر شیما نہیں رہ سکدا، میرے کولوں نہیں رہیا جاندا۔ توں نہیں رہ سکدا تے توں میرے نال شادی کر، میرے ابے نال گل کر۔ تے توں میرے نال بھج چل نا، آپاں بھج کے شادی کر لینے آں، نس جانے آں کتھے، مکان کرائے تے لے لواں گے۔ میں اوہناں چوں نہیں ہیگی بھجن نسن والی، میں نہیں کم کردی، ٹھیک ہے نا؟ تے نہ مینوں ایہہ ضرورت ہے بھجن نٹھن والی۔ میں بھج کے شادی نہیں تیرے نال کر سکدی، میں عزت دار ہاں۔ او عزت دار تاں ہے، فیر میں کی کراں، مینوں دس۔ او میں مجبور ہاں، تیرے پیار وچ میں پاگل ہویا۔ پیار ساری دنیا کردی ہے، پیار دا مطلب ایہہ نہیں کہ بھجو، اپنے ماں پیو نوں لیک لا دو، اوہناں دی عزت خراب کرو۔ ایہہ غلط کہہ رہیا توں۔ او نہیں، اس طرح کے نہ کر نا۔ او تیری مہربانی، مینوں جان دے، ٹھیک ہے نا؟ میں چلی آں، ٹھیک ہے نا؟ توں ایتھے ہی رہ۔ او میری گل من جا۔ کی تیری گل من جاں؟ جاویں میرے دماغ او میرے نال نس چل۔ او توں پاگل پاگل تے نہیں کوئی؟ جا پراں اپنا کم کر۔ اوئے اوئے، ایہہ تاں بڑی کوئی ضدی ہے۔ اوئے، میری گل ہی نہیں مندی۔ خیر، تیرا پچھا میں وی نہیں چھڈنا، میں وی تینوں حاصل کر کے رہنا ہے۔ ابا، کی کر رہیا اے؟ آ پتر، اٹاں جوڑدا پیا۔ تے کوئی چیز ہی نہ لڑ جاوے، ایتھے اٹاں جوڑن لگا ہویا۔ کچھ وی نہیں ایتھے ہیگا۔ شام ہو گئی، بس کر۔ پڑھ آئی ہے؟ ہاں ابا، پڑھ آئی ہاں۔ چلو چنگا ہے، خیر سلامتی آ گئی، کوئی کسے وادھا گھاٹا تاں نہیں کیتا؟ نہیں ابا، میں تہاڈے نال اک ضروری گل کرنی سی۔ ہاں، حکم کر۔ ابا، جدوں میں سکول جانی ہاں نا، تے اک اگے منڈا ہے، اوہ روز مینوں بلاندا ہے، روز چھیڑدا ہے۔ اچھا۔ مینوں کہندا، "میرے نال نس کے شادی کر لے، توں مینوں بڑی پسند ہے۔" تے ابا، میں ایہہ کم کرنا نہیں چاہندی، میں تہاڈی عزت نہیں خراب کرنا چاہندی۔ شاباش ہے پتر تیرے۔ ہاں جی۔ توں مینوں دس دتا ہے۔ تے میں تہانوں دس رہی ہاں کہ تسی کی کہندے ہو اس گل تے؟ شاباش ہے تیرے، شاباش ہے۔ جیہڑیاں دھیاں چنگیاں ہوندیاں نا، ماں پیو دی عزت رکھدیاں نیں۔ جی۔ ٹھیک ہے۔ تے ابا جی، جیویں تسی کرو گے، اوویں ہی میں راضی ہاں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ توں مینوں گل کیتی ہے نا؟ ہاں۔ تے توں پتر مینوں اک واری اوہدے نال میری ملاقات کرا، میں اوہنوں ویکھاں۔ ٹھیک ہے ابا۔ وی اوہ کس طرح دا منڈا ہے تے اوہنوں میں پسند کرساں۔ ابا، اس گل دی تسی ٹینشن نہ لو، جس ٹائم میں سکول جانی ہاں نا، ہاں جی۔ تے تسی میرے پچھے پچھے آنا، اوہ روز رستے چ کھلوتا ہوندا، تے اوتھے ہی تسی آ کے اوہنوں ویکھ وی لینا تے گل وی کر لینا۔ چلو، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ ہاں جی۔ اجے تک آئی نہیں سیما، ٹائم ہو گیا اوہدے آون دا۔ او آندی پئی۔ آ جاؤ، آ جاؤ ابا، آ جاؤ۔ ابا، آئیو۔ ایہہ کون ہے؟ ایہہ بابا کون ہے؟ ایہہ میرا ابا ہے۔ ایہہ منڈا ہے؟ ہاں جی ابا، ایہو ہی ہے۔ کیوں بھئی، توں میری کڑی نوں ٹھلنا ہے، کی مسئلہ ہے؟ کوئی رولا تاں نہیں بنے گا نا؟ نہیں نہیں، میرا ابا کوئی بڑا اچھا میرا ابا۔ گل کر کھاں جیہڑی کرن والی۔ ڈرن کیوں ڈیا؟ میرے ابے نال گل کر۔ اونج بڑی تیری زبان چلدی لٹر لٹر۔ گل ایہہ بابا جی۔ ہاں جی۔ مینوں تہاڈی بیٹی بڑی پسند ہے۔ اچھا۔ میں ایہدے نال محبت کرنا، شادی کرنا چاہنا۔ ٹھیک ہے۔ جی۔ میں ایہدی شادی کرنی ہے۔ ہاں جی۔ اگر توں اینوں سنبھال سکنا ہے، خوش رکھ سکنا ہے، تے میں تیرے نال کر دیساں۔ جی جی، میں مالدار بندہ واں، میرا جائیداد ہے، زمین ہے۔ اچھا، ٹھیک ہے۔ امی ابو میرے زندہ ہن۔ ٹھیک ہے۔ ساڈا اپنا گھر ہے، گڈی وی ہے، میں اینوں خوش رکھاں گا جی۔ چلو ٹھیک ہے، توں خوش رکھیں تے اسی خوش ہاں۔ ہاں جی۔ آودے ماں پیو نوں ساڈے بوہے تے لیا۔ ٹھیک ہے۔ میں نکاح کر تے دے دیساں۔ ٹھیک ہے ابا جی۔ ہاں، ویکھ نا ہن اس طرح تے نہیں گل ہوندی راہ کھاڑے چ۔ جی، جی، جی۔ تے آ چلیے۔ چل ابا۔ ہاں، آ جا۔ گل تاں سن۔ ہن کی ہویا؟ او چپ کر، تیرا ابا سن لوے گا، آہستہ بول۔ ہاں۔ او میں تاں بڑا ڈر رہیا سی۔ اچھا۔ تیرا ابا شکل توں بڑا غصے والا لگ رہیا سی کہ کدھرے مینوں مارے نہ یا مینوں برا بھلا نہ کہوے، پر ابا تاں تیرا من گیا اے۔ میرے ابے سامنے تے ایں کر رہیا ساں، انج ڈرن ڈیا جیویں کی تینوں ہن کہاں، بلی بن گیا ساں۔ او تیرے توں تاں نہیں نا ڈردا۔ ہاں، میرے توں کیوں ڈرنا ای؟ اچھا ٹھیک اے، فیر میں چلنی آں، ٹھیک اے نا؟ تے توں کل اپنے ماں پیو نوں لے کے آ، ابا نکاح کر کے تینوں دے دے گا، ٹھیک اے نا؟ میں ابے دی اکلوتی دھی آں، ابے میرے نوں بڑا میرے نال پیار اے، جو میں کہاں میرا ابا اوہی کردا اے۔ او توں ہن کتھے چلی ایں؟ توں ایتھے ہی رہ نا میرے کول ہی۔ نہیں میرا دل کر رہیا تینوں چھڈن واسطے نا۔ پاگل جے، میں جانا۔ نہیں۔ او شکر اے میرے اللہ، اوئے میرا پیار مینوں مل گیا اے۔ او شکر اے صائمہ دا ابا من گیا اے۔ میں تاں سمجھیا بڈھا کھڑوس کوئی ظالم ہوسی، سخت ہوسی، پر چنگا بندہ سی، چنگا۔ او سوہرے ملن تاں ایہو جیہے ملن، او جیہڑے پہلی نظر چ ہی جوائیاں نوں پسند کر لیندے نیں۔ او شکر اے میرے اللہ، توں میرے دل دی مراد پوری کیتی، شکر اے میرے اللہ۔